سجناں متراں، رل مل کے اپنے بانہہ بیلی تے پنجابی یونین دے وائس چیئرمین بلال مدثر بٹ ہوراں دی ورھے گنڈھ محبتاں دی سانجھ نال منائی تے اوہناں بارے اپنے وچار سانجھے کیتے۔ بلال مدثر بٹ صاحب جیہڑے نیں، اللہ تعالیٰ اوہناں نوں وی توفیق دیوے کہ اوہ ایس ادارے نوں لے کے تے بٹ صاحب دے مشن نوں لے کے مزید اگے ودھان۔ اور بڑے شکر گزار آں ایہناں دے کہ ایہہ محبت وی کردے نیں، سختی وی کردے نیں اور خیال وی رکھدے نیں۔ اور پورے ایس کم عمری دے وچ اینے سارے لوکاں دا خیال رکھنا اور اوہناں دی دیکھ بھال کرنا اور فیر اوہناں تے نظر رکھنا، ایہہ ایہناں دا ہی خاصہ ہے۔ بلال صاحب ساڈے بھائی وی نیں، دوست وی نیں تے ساڈے لئی اک استاد دا درجہ وی رکھدے نیں۔ اسیں کجھ سکھاں گے ایہناں کول تے اگے چلاں گے نا۔ دیکھو، جس طرح ایہہ بٹ صاحب، بلال صاحب ادارہ چلا رہے نیں، اللہ پاک ایہناں نوں زندگی دیوے تاں ایہناں دے نال ہی پنجابی ادارہ اگے چلنا۔ دیکھو۔ ایتھے مینوں آئی نوں تقریباً 3، 3.5 ماہ ہوئے ہوندے تے اینا یقین پنجاب ہاؤس تے، مطلب میری زندگی نال یقین جڑ گیا۔ صرف کیہدی وجہ توں؟ سر دی وجہ توں۔ سر دا بہت شکریہ تے بلال بھائی واسطے بہت ساریاں دعاواں نیں۔ اللہ پاک ایہناں نوں ہمیشہ خوش رکھے تے پنجاب ہاؤس نوں بہت اگے ودھاوے۔ بہت شکریہ۔ اللہ بلال صاحب نوں لمبی زندگی دیوے، صحت تندرستی دیوے تے معاملات بڑے اچھے طریقے نال دیکھ رہے نیں آفس دے تے بٹ صاحب دے زیرِ سایہ، اللہ بٹ صاحب نوں وی قائم رکھے۔ بلال صاحب دے نال اینا اچھا وقت گزریا کہ جیویں بلکہ سارے رشتیاں توں زیادہ جیہڑا تعلق اے اوہ بھائی ہون دا جیہڑا تعلق اے، ساڈا سب توں مضبوط تعلق اے۔ تے میری دعا اے کہ بلال صاحب لمیاں حیاتیاں مانن، ایسے طرح بٹ صاحب دا جیہڑا مشن اے، پنجاب ہاؤس the mission اے، اوہ لے کے چلدے رہن۔ بلال بٹ صاحب جیہڑے نیں ساڈے وائس کیپٹن نیں تے بٹ صاحب دی کپتانی دے وچ کم جیہڑا کر رہے نیں بہت، مطلب جو ایہناں سکھیا بٹ صاحب دے کولوں، ایہہ بڑا خوشی دا موقع اے، ایہہ سالگرہ دا موقع اے تے ایہہ کوئی پنجابی دی تقریب تے ہے نہیں، اس واسطے بہت بہت اسیں مبارک دیندے آں۔ گل بات کرن والیاں آکھیا کہ بلال مدثر بٹ ہوراں پنجاب ہاؤس توں لے کے پنجابی تحریک تیکر جو یوگدان پایا، اوہ سونے دے پانی نال لکھن جوگ اے۔ پنجاب ہاؤس دے پروگرام، پنجابی یونین دے پروگرام، پنجابی یونین دا پروگرام نہ صرف ایس ہال وچ کی، بلکہ اگر مال روڈ تے واک وی ہووے یا احتجاج ہووے یا کسے ہور ہال وچ وی پروگرام ہووے تے بلال توں بغیر اوہ پروگرام بالکل ہی ادھورا وے۔ بلال ایسے طرح اپنے جیہڑے ٹیم ممبرز نیں اور ایہناں دے نال میں سمجھنا واں کہ اوہ ورکر توں ہٹ کے وی اک محبت اور پیار دا رشتہ جیہڑا اوہنے قائم رکھیا ہویا وے۔ اور ہمیشہ اوہ لیڈر ہی کامیاب ہوندا ہے کہ جیہدے پچھے اوہدے جیہڑے نیں ساتھی جیہڑے نیں اوہ جاں نثار ہون۔ جس طرح اک باپ اگر کسے جگہ دے اُتے بیٹا اوہدا کوئی ایسے معاملات دے وچ کر رہیا ہووے کہ یار ایہہ کل نوں بالکل ہی برباد کر دے گا یا ایہہ پیسے جیہڑے نہیں دینے چاہیدے، سانوں اپنا وی دیکھنا چاہیدا، تے اوتھے بلال دا اوہ کردار سی جیہڑا صوفی غلام محمد ہوری ہوندے تے اوہناں نے کرنا سی۔ تے اس توں اچھا بیٹا ہور کی ہو سکدا؟ تے بٹ صاحب، تہانوں تے فخر ہونا ہی چاہیدا اپنے پتر تے، لیکن میں سمجھ رہیا کہ اج صوفی غلام محمد ہوری وی جنت دے وچ بڑے ہی خوش ہون گے کہ اج میرا پتر مدثر اقبال بٹ کلا نہیں ہیگا، میں کسے نہ کسے صورت دے وچ اوہدے کول ہاں۔ بلال صاحب جیہڑے نیں، اوہناں دیاں بہت ساریاں خوبیاں چوں اک وڈی خوبی ایہہ ہے کہ اوہ منتظم بہت اچھے نیں۔ انتظامی امور دی جیہڑی خوبی اوہناں چ ہے، اوہ بہت گھٹ لوکاں چ ہوندی ہے۔ اصل پنجاب ہاؤس دی ترقی دے وچ جو بلال مدثر بٹ ہوراں دا ہتھ ہے، اوہ ساڈی سب دی دوستاں دی اک محبت، اک تعلق توں ہٹ کے اس ادارے واسطے میں سمجھدا ہاں اوہ بلیسنگ وی ہے کہ ہر قدم پھونک پھونک کے چلنا، ہر سٹیپ سوچ سمجھ کے لینا۔ مینجمنٹ دے حوالے نال مینوں فخر ہے کہ اوہ اک اچھے طریقے نال، بے شمار معاملات وچ مینوں تے گلہ وی ہو سکدا ہے اور میں جھاڑ جھمب وی کردا رہنا اس معاملے چ، لیکن مینوں خوشی ہے کہ اوہ انتظامی معاملات وچ بہت بہتر انداز نال ادارے نوں چلان چ کامیاب ہو رہیا ہے۔ اور میں ایہہ محسوس کرنا واں کہ کم از کم میرے توں بعد ایہہ ادارہ چلدا رہوے گا۔ تے اللہ تعالیٰ ایہنوں صحت تے زندگی دے۔ اور تمام بھائی خاص دوست جیہڑے تشریف لیائے، میں بہت محبت تے پیار نال اوہناں دا مشکور ہاں۔ اللہ کرے کہ ایہہ بلال ہمیشہ اس ادارے نوں میرے وانگوں ویکھے اور اس ادارے دی کامیابی اوہدا سہرا بنے۔ اکٹھ دے اخیر اُتے سبھے سنگیاں رل کے کیک کٹیا تے بلال مدثر بٹ ہوراں دی لمی حیاتی دی دعا کیتی۔ Happy birthday to you. Happy birthday.